تمام کائنات کی دا ہر چازان لجدا آئیڈیل دی لیکن دا انسانیت دا پارا چھے رب کائنات یو آئیڈیل را لے گلی رب کائنات چھے دا انسانیت دا پارا یو نظام را لے گلی رب کائنات دا تمام دنیا دا انسانیت دا پارا دا امریکی دا برطانی دا پارا اور دا فرانس دا پارا اور دا روس دا پارا دا چین اور دا جاپان دا پارا افغانستان پاکستان ہندوستان دا پارا دا ٹول کائنات دا انسانان دا پارا رب کائنات صرف اور صرف کامل مکمل اکمل یو آئیڈیل را لے گلے اور اغا محمد رسول اللہ دے دا والے والے آئیڈیل یو طرف نکا توجہ دا ارچا سوچ خپل دے کتاب خپل دے ذہن خپل دے فزکس خپل دے کیمسٹری خپل دا بیالوجی خپل دا لیکن والا دا تمام انسانیت دا پارا راہ نما کتاب کم یہودی ہر یو الیکٹرانک مشین سارا کتابی اگر کتاب کے ضوابطی ہدایاتی مشینری چلے کتاب مطابق استعمالی کی ندا مشینری کارآمد دا فائدہ مند دا فائدہ در کئی کارآمد دا اور کم مشینری چلے کتاب دا ہدایات نا ہٹ کر استعمالی کی اگر مشینری فائدہ ور کئی اگر مشینری کامیاب دا تو انسانی مشینری سارا اللہ کم کتاب را لے گلے پیر قیمتی گفتگو کم کتاب را لے گلے اس رازے مشینری تم اگورا اور بیا قرآن تم اگورا ختم القرآن تم اگورا حافظ القرآن تم اگورا عالم القرآن تم اگورا قاری القرآن تم اگورا مجاہد قرآن تم اگورا مبلغ قرآن تم اگورا شیخ القرآن تم اگورا شیخ التفسیر تم اگورا خادم القرآن تم اگورا اور بیا عوام تم اگورا خان تم اگورا ملک تم اگورا نواب تم اگورا صدر مملکت وزیر اعظم وزیر اعلیٰ تم اگورا ایس پی تم اگورا ڈی ایس پی تم اگورا ڈی آئی جی تم اگورا آئی جی تم اگورا ڈی پی او تم اگورا ڈپٹی کمشنر تم اگورا خانان ملکانان نوابان ایم پی ایس ایم این ایس تم اگورا بے شک ما تم اگورا او زان تم اگورا او مشین رے تم اگورا او بید قرآن ہدایات تم اگورا توجہ صبر زمان اس کا تعاون سلی زمان پیغمبر تعلیمات راولی جسے شان پخبر سے مدھا پخبر سے لیکن تعلیمات کی نجات دے زمان پیغمبر آئیڈیل دے توجہ اصل زمان دے پیغمبر تعلیمات کی تاثر دے قبر دے عمل سی اور عمل تعلیم دے عمل درس دے عمل تربیت تا تب مدرسہ کی ملاوی آئیڈیل محمد عربی دے توجہ زمان پیغمبر دا سے پیغام راولی نا امریکہ ہوئی وزید انسانی دا حقوق علم بردار ہیں پہ زمان نبی چھے تشریف راولو زمان نبی پر میں دا پلار پر رضا کے دا رب رضا دا پلار دا پر رحمت شو زمان نبی انسانیت دا پارا دا مور حیثیت نو دا نو مور پزیلت نو شان و شوقت قدر و ملیت نو زمان نبی پر میں جنت دا مور دا قدمونو لان دے لان دے لان دے یتیم اس حیثیت نو پلار مشتا زامون مشتا دا یتیم حیثیت نو خبری زمان پیغمبر یتیم سر سو کرو دا اختر ورس عید کا دن ہے دا اختر پا ورس دا اختر نو لے عید گا تا روان دی توجہ ماشمان خکولی کپڑے چھو لی نوی نوی کپڑے چھو لی کین کی گیم کی مشغول دی یا ماشم دا اختر پر ورس بے حال بد حال پراغم دا بال کشتر خالی لاس پٹے پرانے کپڑے پہنے ہوئے جاری جاری زمان نبی پر بچی دا اختر ورس دا خوشحالی ورس دا کون ماشمان لوبی کئی گیم کئی کین کئی تو لوبی نکے دا ماشم پجڑا کی دا اللہ پیغمبر از یتیم زمان پسر دا شفقت لاس کی خودو والا سوک نشتا مصر محبت والا سوک نشتا زمان دا اختر زورت پورا کون والا نشتا زمان پیغمبر دا لاس نم نیسا دا لاس نیو نیسا را روانے کے وصر ابو حریرہ یوزیش رضی اللہ عنہ اتفاقا نور نظر لخت جگر جگر گوشا فاطمہ تزہرہ سیدت النساء بن جنہ رضی اللہ عنہ دروازہ کے ولانا دا اختر رس دا پختونا زمان نبی پرم فاطمی دا حسن دا اختر جامشتا فاطمہ وی اوجی حضور دا حسن دا اختر جامشتا زمان نبی پرم فاطمی نن دا اختر پرس دا حسن دا اختر جامینا چی دا حسن دا اختر جامی با یتی بچی دا نواسہ رسول دے ابن بطول دے پرزند شہدر کرار شیر خدا علی مرتضی دے فاطمی حسن بدا اختر جامینا چی اے جسے
چری ورک دلہ بن کر شہزاد بن کر تیار شو زمانہ بھی پرم بیٹھا پچھلے سال جب تمہارا والد زندہ تھا تو تمہارے والد نے تجھے انگلی سے پکڑ کر اپنے ساتھ عیدگاہ لے گئے تھے یا کندھے پر بٹھا کر تو گئے سرکڑی دا یتیم تے حضور نبوتلی زمانہ بھی پر حسن ستاشان مقام پخبر سے حسین من نبا دا خاتم الانبیاء دا مبارکی ہوگی دا یتیم دا قارب یتیم کینا یوخ پای نوخی تا یو شاتا سر مبارکی دا سیولی سر چی روان شما شمال چی لوبی کولی اگل چوکت چی دا خو پہنے پٹے قرآن کپڑے پہنے بے حالتا بد حالتا عبدالحا شہزادہ بن کر خاتم الانبیاء کے کندے پر سوال ہو کر با رہا دا ہر ماشی پزر کی دا تمناو چی تا شو چی کاش چی زمان پلاران مرے بھی او مونگ او یتیمان بھی مونگ من دا خاتم الانبیاء پا مبارک ہوگو بانی سوار را روان وائز ما پیغمبر یتیم دا پار رحمت دی یتیم دا پارا تم نے کس کس کو آئیڈیل بیانا بنایا ترجو یتیم دا پار رحمت دی یتیم دا پار رحمت دی امریکی تا دوائن اور برطانی تا دوائن اقوام متحدہ انسانیت دا حقوق نمبردار وورا اپا ناگاسا کی ہیروشیما بانی ایٹم بم اگرزو کم لچے دا امریکی ایٹم بم گرزوالی آغا قصبہ اس شہر میں آج بھی چھ ماشمان پیدا کی گی دا مورنا پیدا کی گی شل او گوڑ پیدا کی دے امریکی